آ گئی آ۔ ایس ویلے میدان دے وچ اسامہ جٹ 150، عمران گوسٹ کبڈی کلب۔ چل وی ذرا اسامہ جٹ پہلی ریڈ پاؤن واسطے میدان دے وچ ودھیا، چھولے چھولے رکھدا اے پب۔ کیہڑا منڈا لگا؟ اسد مہر کنگ، کنگ لگا۔ بھائی بشارت ٹریکٹر کول آ جا، بھائی بشارت ٹریکٹر کول آ جا، کنگ لگا۔ اور بار دا کر گیا بند۔ بھاجی ایہہ آ موبائلاں والے ویرے۔ تھوڑا پھر کے یار، کمیٹی والے پھر تر کے یار تھوڑا جیہا۔ چل وی بلال جٹ ریڈ پاؤن واسطے آ گیا ای۔ اوہ لگا ای اسامہ جٹ، بھائی منور گوسٹ صاحب، ایہہ جٹ کہندا پورے بٹ کڈھدا۔ تے 150 عمران گوسٹ کبڈی کلب۔ بھائی بشارت ٹریکٹر کول آ جاؤ، بھائی بشارت۔ آ نورپور والا چاقو جتھے وی سڑک تے پہنچ جے، اج رضوان مہر کہندا پیا۔ چلو چلو بھاجی، ادھر دیکھ ریڈ دیکھ یار میدان دے وچ۔ ایس ویلے ریڈ پاؤن واسطے کیہڑا منڈا ودھیا میدان دے وچ، دیکھدے آں ذرا۔ اور ایس ویلے چٹو بٹ لگا، نمان چٹو بٹ ہویا موہرے۔ اور پوائنٹ ہو گیا، ریڈر the point ہو گیا بل کھاتے۔ چل وی رانا زین راجپوت، پنڈ 285 جی پہ۔ آؤ لگے منڈا اسامہ جٹ، ایہنوں کہندے آ کہ بھائی منور گوسٹ بھالو جٹ دا جگری یار ایہہ منڈا۔ ایہہ کہندے آ کہ کھدر والی دھرتی رانا زین راجپوت۔ تاں چل وی ریڈ پاؤن واسطے کیہڑا منڈا ودھیا میدان دے وچ، کیہڑا منڈا ایس ویلے پاؤگا ریڈ؟ کہ پھڑنے بڑے اوکھے آ، اڈنے سپ سہے دا لک، کبوتر چینے پھڑنے بڑے اوکھے آ۔ او لگا ای کنگ، ایہنوں دنیا کنگ کہندی آ۔ اسد مہر کنگ جافی پوائنٹ جوڑ کے اپنی ٹیم دے کھاتے، پوائنٹ ہو گیا ینگ۔ یار وڈیاں چھیاں ٹیماں دے نمائندے پہنچو یار، وڈیاں چھیاں ٹیماں دے نمائندے پہنچو 5 منٹ دے اندر۔ وڈیاں چھیاں ٹیماں دے نمائندے پہنچو۔ ہائے ہائے، ایہہ آ چھانی گجر اوپن نمائندگی کردا پیا۔ اصل ٹیم ایہدی 302 جی بی نورپور آ۔ ایہہ کہندا ہن میں ساری عمر پکا کھیڈوں گا 302 ینگ سٹار کبڈی کلب ولوں پکا۔ اج اوپن نمائندگی کردا پیا، احسان اللہ مہر دی بانہہ پھڑ لئی ہن ایہنے۔ چل وی ریڈ فیر میدان دے وچ، استاد امجد دے شیراں وچوں اک شیر۔ اوہ پوائنٹ the کر گیا وادھا پر دوسرا وار۔ چل وی بلال جٹ آ گیا 302 جی بی والا۔ اسامہ جٹ، بلال باجوہ اور نال نزاکت کھڑا، نال کھڑا چھانی گجر۔ کہ تینوں ملن لئی پھد کے آیا، سپاں دے سر مدھ کے آیا، ویریاں نے اج تھڑے مارے۔ بھاجی وڈیاں ٹیماں دے نمائندے استاد امجد نال۔ چل وی ریڈ پاؤن واسطے کیہڑا منڈا ودھیا ایس میدان دے وچ؟ کالو جی دا ایہہ مہان سیٹ کھڑا ادھر ادھر۔ ینگ سٹار کبڈی کلب، کنگ لگا فیر۔ اسد مہر کنگ جافی موہرے ہویا۔ بھج بھائیا بھج، تیرے پچھے بندوقاں والے۔ اسد مہر کنگ، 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 کنگ۔ ایتھے پتا لگو میرے ویرو۔ چل وی رانا زین راجپوت فیر آ گیا میدان دے وچ۔ رب رب تاریاں توں ودھ روشنائی ہے، دوسریاں دی رت دیکھ تیریاں تے آئی ہے۔ بارش ہوئی بلے بلے کوہلی دے میدان وچ، پے گئیاں پھکاراں نال پہنچ گئی دہائی ہے۔ رانا زین راجپوت 7واں پوائنٹ جوڑ لیا ایس ویلے ینگ سٹار کبڈی کلب دے کھاتے۔ چل وی کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ۔ چل وی سوہنیا پا دے ریڈ یار ایس ویلے۔ اور یار ایتھوں پتا کی کرے یار، سائیڈ تے پھر تر کے دیکھ لو یار۔ چیئرمین پرلے ہڈیاں تے چل جاؤ تسی ذرا۔ چل وی آ جا جٹا، پا دے ریڈ ذرا۔ کنیاں چ وی اک گجر کھڑا، اک جٹ کھڑا اور وچ نزاکت۔ اوہ لگا چھانی گجر، پوائنٹ ہو گیا بلال جٹ۔ پنڈ 302 جی بی نورپور۔ بھائی سبھا اسلم جٹ نے اس پنڈ موٹر سائیکل دین دا اعلان کیتا اے۔ جیہڑا نورپور میچ ہونا نا، پہلا انعام موٹر سائیکل، دوجا انعام 20,000۔ بھائی سبھا اسلم جٹ 519 والے۔ ادھر چٹو بٹ، آیو بٹا، نمان چٹو بٹ، تکڑ چاہے چٹو بٹ، موڈھے ٹاہلیاں ورگے پٹ، سینہ چوڑا جوبن دا۔ اور پوائنٹ ہو گیا ینگ سٹار۔ ایس ویلے کہندا کر نہ دل چھوٹا ماہے، تھوڑا حوصلہ تے رکھ نی۔ او لگا ای باجویاں دا سنکھا پت، او لگا استاد راشد جٹ دا، ذوالفقار جٹ دا مان، او لگا شکیلے جٹ دا بھانجا، 320 جی بی ٹوبہ ٹیک سنگھ۔ پاکستان آرمی نے ایویں نہیں منڈے نوں اپنے کول لیاندا پکا پکا ای۔ یار تاڑی لاؤ جیہڑی تاڑی لاؤ۔ میں ایویں نہیں زور لاؤندا ایتھے۔ چل وی بھاجی وڈیاں ٹیماں آ جاؤ یار، 5 منٹ دے اگر آ گئیاں ٹھیک، نہیں تاں اسی مرضی نال میچ کرا دین لگے۔ تاں امجد کہندا پیا ہر ٹیم دا اک اک نمائندہ آ جاؤ۔ 478 دا اک بندہ آ جائے، 348 مقبول پور، 320 والے اک بندہ بھیجو۔ چل وی بلال جٹ آ جا ذرا۔ چل جٹا بول دتا وا۔ بلال جٹ، اسامہ جٹ، اسامہ جٹ، ایہہ پورے بٹ کڈھدا۔ ایس کہندے اسامہ جٹ کہ دیکھ پت جٹ دا جپھے تے کھلوتا، شیر دا ای پتر تے شیر دا ای پوتا۔ پوائنٹ ہو گیا بھائی میرا دوسرا۔ پت ہے۔ چل وی ریڈ پاؤن واسطے فیر میدان دے وچ گیا منڈا اور ایس ویلے اک توں بعد اک تگڑا جاپھی اسد مہر۔ کنگ ہویا مورے ویرے، کنگ اسد مہر، کنگ، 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 کنگ دیکھ نا، کنگ، کنگ دی چڑھائی دیکھ نا۔ اسد مہر کنگ، آئے ہائے، آئے ہائے، پوائنٹ ہو گیا جالا۔ چل وی ریڈ پاؤن واسطے آ گیا فیر۔ چل وی رانا زین، رانا زین ایس ویلے ریڈ پاؤن واسطے۔ ساما جٹ لگا، ساما جٹ 150 عمران گوشت منڈی کلب دا ہیرا، پوائنٹ ہو گیا۔ استاد عرفان جی، ایدھروں پھر تر کے ایہناں نوں کہو، دیکھ لو، اودھروں کجھ نظر نہیں آؤندا پیا، پچھے بندے وی کئی جائے۔ چل بئی۔ چل جٹا، پا دے ریڈ یارا بلال جٹ، انکھی پت جٹاں دا۔ چڑھ چڑھ ریڈاں پاؤندا، مار مار ہلے۔ شانی گجر لگا، ایہہ شانی گجر، آئے ہو گجرا۔ پر پوائنٹ ہو گیا بلال جٹ دا۔ ودھیا میدان دے وچ۔ چل وی سفیان جٹ، چل وی جٹا پا دے ریڈ یارا۔ بول دے دھاوا، اودھر وی اگے مہراں دا سنکھا پت اسد مہر لگا، کنگ لگا، فیر کیہڑا منڈا لگا ایس ویلے؟ حسن جٹ لگا، سفیان جٹ۔ چل وی رانا زین فیر آ گیا میدان دے وچ۔ چل وی کہ کھیڈاں وچ اچی ہے بساط کبڈی دی، لہو وچوں لبھی ہے سوغات کبڈی دی۔ چار فاصلہ میچ تاں لوکی کہندے آ پارس کبڈی دی۔ میرے نمبر وی تقریباً میرے خیال نال برابر برابر ہی جا رہے آ۔ رب سوہنا جت کیہنوں دیندا ایہہ دسے گا ساڈا، ایہہ سماں دسے گا کیہڑی ٹیم جتدی ہے۔ ہائے اوئے۔ او یار، کیہڑے کھڑ گئے اگے یار، کالو دی والے پرہیز کرو تھوڑا جیہا۔ رانا سجاد صاحب نمبر دسو، رانا سجاد جی تسیں نمبر دسو کیہدا؟ نمبر ریڈر دا جی نمبر۔ میدان دے وچ ثناء اللہ مہر دا مان، ینگ سٹار کبڈی کلب، 302 جی وی دھرتی دا۔ ایہہ کہندے ایہہ سب توں زیادہ بیسٹ ہون والا ریڈر اور چھوٹی عمر چ وڈیاں ملاں۔ ساما جٹ زور برابر دا، سانھاں دے بھیڑ دیکھ ذرا، او گیا بلال جٹ اور پوائنٹ جوڑ گیا ینگ۔ پر وڈا میچ ہی آ، دوناں پاسے ویٹاں دے سپر سٹار پجے آ، ایہہ وی بہت تگڑا میچ آ۔ اور اودھر پوائنٹ فیر ہور آ گیا، اک وچ شانی گجر، اک وچ بلال باجوہ، وچ نزاکت جٹ، او گیا رانا زین راجپوت اور سوہنا پوائنٹ جوڑیا ینگ سٹار کبڈی کلب دے کھاتے۔ بھا جی وڈی، استاد امجد جی، وڈیاں ٹیماں دے اعلان کرو، میچ ٹاس دا اک اعلان کیتا جی، نہیں آئیاں، دسو میچ پہلاں کیہدا کراؤنا ہے؟ اپنی مرضی کر کے دس دیو۔ چل وی سفیان جٹ ریڈ اتے ہے اور رانا سجاد صاحب۔ باجوہ تھلے۔ او نکلے باہر۔ پوائنٹ سکور تے شہرا کوئی توڑ نہیں۔ صابر جتھا توں ہک وچ جوڑ نہیں۔ دیکھ لشکارا ذرا ڈولیاں تے پٹاں دا۔ کھیڈن کبڈی آیا دیکھ پت جٹاں دا۔ کھیڈن کبڈی آیا دیکھ پت جٹاں دا۔ اگے وی جٹ پریوار دا سنکھا پت بلال باجوہ نوں ٹچ ماریا، کہندا مورے آ یار، ایتھے سانھاں دے بھیڑ دا پتا لگو۔ بلال باجوہ دے نال جٹ۔ یار تاڑی لاؤ یار، قسم لگے میری ماں ٹیم آ 302 والی وی۔ ایہنوں کہندے آ بلال جٹ۔ بلال جٹ ویرے ایدھر آ جا۔ بھائی شاہ صاحب سعودی عربیہ والے آ، 100 تیرا میرے کول پہنچ گیا۔ بلال جٹ ویرے اپنا انعام پھڑی جا ایتھوں آن کے۔ اور تیری گیم توں خوش ہو کے جناب بھائی شاہ سعودی عربیہ والے جناب اوہناں نے انعام دتا۔ چل وی اودھر وی گیا ریڈ اتے اسامہ جٹ۔ اور کون لگا؟ کنگ لگا۔ کیہڑا کنگ لگا؟ لگدا اسد مہر کنگ لگا ایہہ۔ ایہہ ویرے، ایہہ دکھ توڑدا ویٹاں دی۔ چل وی آ گیا میدان دے وچ اک واری فیر۔ چل وی راجپوت، بلال باجوہ، ایتھے تگڑا ہونا پینا۔ اور ایتھے ساما جٹ تگڑا ہونا پینا۔ ایتھے لج رکھنی پینی آ 357 دی۔ آہ لگا ای باجوہ، او لگا ای باجوہ، رانا زین راجپوت تے باجوہ، باجوہ تے رانا، رانا تے باجوہ، ہائے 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 ہائے۔ ہائے اوئے۔ او یار ندیم کالو، ایہناں تھلے بٹھا دے یار، تھلے بٹھا دے ایہناں نوں اپنے کول۔ ندیم کالو، ندیم یار، ایہناں تھلے بٹھا یار ساریاں نوں۔ اے، موڑ دے۔ کڈھ دے باہر۔ کڈھ دے۔ کیہڑا لگا؟ کنگ لگا؟ اسد مہر کنگ یار۔ یار ہن واقعی قسم لگے ہر بندے نوں، قسم لگے جیہڑا تاڑی نال آئے کنگ لئی، تاڑی لاؤ یار۔ بندہ، ویلکم، خوش آمدید، سواگت ہے بابا جی۔ ایس وقت چل وی آ گیا بلال جٹ۔ بلال جٹ آ گیا میدان دے وچ۔ اور اسامہ جٹ لگا ایس ویلے بلال باجوہ، بلال باجوہ تے بلال جٹ، بلال باجوہ تے بلال جٹ۔ پوائنٹ ہو گیا بلال۔ میدان دے وچ چھولے چھولے پاپا رکھ لیا ہویا۔ ایہہ اوس کلب دا منڈا جتھے دا بھالو جٹ آ، جیہڑے کلب دا اسامہ جٹ آ، ایہہ اوس کلب نوں منڈا بلونگ کردا۔ اوہ لگا چٹو بٹ، چٹو بٹ لگا، لگدا چٹو بٹ لگا، چٹو بٹ ایس ویلے پوریاں ٹرائیاں۔ اور رانا سجاد 300 پوائنٹ ہو گیا۔ ینگ سٹار کبڈی کلب 302۔ زین راجپوت، اسامہ جٹ، نزاکت جٹ اور اوہدے نال نال اوہ کھڑا ایس ویلے دیکھدے آں۔ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ واسطے گیا میدان دے وچ اسامہ جٹ، ایہدی 150۔ عمران غوث کبڈی کلب دا ہیرا گیا میدان دے وچ۔ اور دیکھدے کیہڑا منڈا نتھ پاؤگا، کیہڑا پاؤگا ڈک۔ ایس ویلے کنگ لگا فیر اور پوائنٹ ہو گیا اسامہ دا۔ پوائنٹ ہو گیا بھائی برابر غوث دے شیر دا۔ چل وی بلال جٹ، ایتھے ڈکنا پؤ اسامہ جٹ ویرے، ایتھے ڈکنا پؤ بلال جٹ نوں۔ چل بلال باجوہ ہو جا تیار، نزاکت جٹ ویرے ہو جا تیار یارا۔ ایتھے پتہ لگو کھادیاں خوراکاں کیتیاں کسرتاں دا۔ او اسامہ جٹ بھائی منور غوث دا شیر، بھالو جٹ دا جگری یار، ایہنوں کہندے 150 والا، 150 عمران غوث کبڈی کلب دے بلال جٹ، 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 دوناں پاسے جٹ، جٹ۔ آئے ہوئے، آئے، اللہ پاک خیر کرے۔ تاڑی لاؤ یار، نمبر سنو جی پہلاں۔ 17 نمبر آ 357 کالو جی دے۔ اور 19 نمبر آ 302 جی دے نورپور دے۔ دو نمبراں دی ینگ سٹار کبڈی کلب دی۔ بھائی شاہ جی، ہن منڈیاں نوں تگڑے ہو جاؤ۔ ایتھے جتاں ویاہیاں جا رہیاں۔ کہن گے جی بھا لین تے آ کے بہوے گا۔ چل وی، ریڈ پاؤن واسطے میدان دے وچ رانا زین راجپوت ہے۔ چل وی راجپوتا، پا دے ریڈ جیہڑا۔ ایس ویلے دیکھدے آں بلال باجوہ، بلال باجوہ تے رانا زین راجپوت۔ باجوہ، باجوہ تے رانا، رانا تے باجوہ، دیکھ را باجوے دی لگ پکڑ ہے۔ بلال باجوے توں نہیں چھٹ سکدا۔ رحمت ایہدے تے خاص سرکار دی اے۔ جیہڑی ٹیم نوں باجوہ کھیڈے کوڈی، اوہ ٹیم کدے نہ۔ عامر صاحب، راشد جٹ، چھمے ورگے ہیریاں دا ایہہ منڈا، کہندے اوہ اوہناں دی پنیری آ ایہہ۔ استاد ذوالفقار جٹ دے مان آ منڈے۔ چل وی ریڈ پاؤن واسطے اسامہ جٹ، 150 عمران غوث کبڈی کلب دا ہیرا اوپن نمائندگی۔ اوہ لگا چٹو بٹ، اوہ لگا چٹو بٹ، چٹو بٹ تے اسامہ جٹ۔ ایتھے پتہ لگو ویرے، چٹو بٹ تے اسامہ جٹ، جٹ تے بٹ، بٹ تے جٹ۔ اگر جٹ نکل گیا تے سارے جٹ تاڑی لا۔ دسو نمبر دسو کنے، نمبر دسو کنے آ؟ نمبر برابر آ یار، تاڑی لاؤ، نمبر برابر، تاڑی لاؤ جی، تاڑی لاؤ۔ 19-19 نمبر برابر۔ بلال جٹ دی ریڈ، اور کیہڑا منڈا موہرے ہویا؟ شانی گجر لگا۔ بلال جٹ کیہڑے منڈے پکڑ کے جی، بہت ہائی گجرا، شانی گجر۔ تے کہندے آ کہ بھالو جٹ دا جگری یار آ۔ ایہہ ہے منور غوث دا چیتا، 150 پنڈ اور کھدرانوالے دی دھرتی دا مان ہے ایہہ منڈا۔ اور کیہڑا اسد، کیہڑا کنگ لگو؟ اوہ لگا ای کنگ اسد مہر کنگ، اسد مہر کنگ قربان ہو گیا۔ سفیان ریڈر آ، اک توں بعد اک تگڑا سکور۔ مہربانی۔ اسد خان ویرے کی جاندے، پچھلے بندے وچ آ جان ہن تہانوں باہر کڈھن لئی۔ اسد خان یار، بندے باہر کڈھو، پچھلے بندے وچ آ جانے، فیر نہ کہیو۔ میں ہن ڈیا۔ جٹ تے چٹو بٹ، ایس ویلے کیہڑا منڈا ڈکوگا؟ اسد مہر کنگ نوں ٹرائی ٹچ کر، کہندا موہرے آ ویرے یارا ایتھے۔ اسامہ جٹ تے کنگ، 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 کنگ جٹ، کنگ جٹ، جٹ تے کنگ۔ اسد مہر کنگ، جٹ۔ یار تاڑی لاؤ بٹ۔ ریڈ پاؤن واسطے فیر میدان دے وچ ودھیا رانا انیس راجپوت، رانا انیس راجپوت اور موہرے ہویا اسامہ جٹ۔ منڈیا جیہڑا اسامہ جٹ تے رانا انیس راجپوت۔ او تیرا۔ فائنل تولواں میچ آ اور پورا تار فیصلہ والا میچ آ۔ ایتھے پورے پیچے پئے آ تے کوڈی کھیڈ نہیں مارے دھاوڑیاں دا۔ ایہنوں گبھرو شیر جوان کھیڈن، ایڈا پاؤن والے، ساہ پاؤن والے اک دوجے۔ راجپوت فیر میدان دے وچ ودھیا۔ ینگ سٹار کبڈی کلب ولوں منڈا اوپن نمائندگی کردا پیا۔ 285 پنڈ آ بابر۔ نکل، نکل، نکل جا میرے پت۔ اور پوائنٹ ہو گیا رانے زین راجپوت دا۔ اسامہ جٹ، اسامہ جٹ ریڈ پاؤن واسطے کھدرانوالے دی دھرتی اور ٹچ ماریا اور پوائنٹ دا کر گیا بن۔ چل وی راجپوتاں دے پتا، توں وی ریڈ پا دے یارا۔ اگے جٹ پریوار تے دو تگڑے سٹاپر کھڑے ای۔ اگے نزاکت جٹ کھڑا ای، اگے برار باجوہ جٹ، سانبا جٹ، اگے چھانی گجر کھڑا ای۔ کیہڑا منڈا ڈکو گا رانے انیس نوں؟ اوہ لگا ایس ویلے اسامہ جٹ، اسامہ جٹ تے رانا انیس، رانا انیس تے اسامہ جٹ، جٹ جٹ تے۔ جدوں 4 سال پہلاں وی، 3 سال پہلاں وی ایتھے 65 کے جی بھار دا میچ ہویا سی، اوتھے وی سفیان جٹ ایس ٹورنامنٹ چ بہت تگڑی ریڈاں پا کے بیسٹ ہویا سی گا۔ چل وی سفیان جٹ فیر آ گیا میدان دے وچ۔ چل وی کنگو تیار ہو جاؤ، دونوں کنگ اک سائیڈ تے کھڑ گیا۔ اسد مہر تے چٹو بٹ، چٹو بٹ، چٹو بٹ، چٹو بٹ، چٹو بٹ، آئے ہائے، آئے ہائے۔ لو جی، 25 پوائنٹ آ 57 جیویں کالو دی تے ندیم ویرے ایداں ہی آ نا، اور 23 پوائنٹ آ 302 جیویں یاگ سٹار کبڈی کلب دے، 23-25 دا مقابلہ۔ 2 انکاں دی لیڈ ہے ادھر رانا زین راجپوت۔ اوئے۔ ہتھ پائی آ رانے زین دا۔ جٹ، اسامہ جٹ ایس میدان دے وچ اور کنگ کھڑ گئے کنیاں تے، اسد مہر کنگ ہویا موہرے۔ کنگ ہویا موہرے، اسامہ جٹ تے کنگ، کنگ تے جٹ اور کٹ ہو گیا اسامہ۔ ریڈ پاؤن واسطے فیر میدان وچ رانا انیس۔ اور نزاکت جٹ لگیا جے، نزاکت جٹ تے رانا انیس، رانا انیس تے نزاکت جٹ، جٹ پریوار پنڈ 357، ساز امجد دا شیر لگا ویرے۔ ایتھے تاڑی تے 57 دا بچہ بچہ مارو گا اج، تاڑی لاؤ کالو دی والیو۔ ایہہ آ نزاکت جٹ، سوہنا سٹروک کیتا اور پنڈ دی جت وچ انعام۔ ایدھر آ سٹیج ول ڈھیرا رام، بہت شکریہ۔ آ جا ایدھر وی آ جا، نزاکت ویرے بھج گیا، بھج گیا۔ اوئے آ جا، آ جا، پیسے والا میچ تے ہوندے رہندے۔ چل وی آ گیا سفیان جٹ، آ گیا۔ یار مہربانی تہاڈی وجہ توں مینوں وی گالاں پین ڈیاں۔ آ تیرے پیسے آ گئے میرے کول ویرے۔ اکو لت پھڑا لئی۔ آ لگیا چٹو بٹ، نمان چٹو بٹ، سفیان جٹ، سفیان جٹ تے چٹو بٹ۔ چک دے، چک دے۔ او تیرا بھلا۔ کدے پیسے بھائی پھڑاؤ ادھر۔ چل وی رانا زین پا دے سوہنے پتا، ریڈ پا دے یارا۔ ایتھے ینگ سٹار کبڈی کلب تقریباً پوائنٹ برابر برابر جا رہے، 1-2 پوائنٹاں دا فرق ہونا ہے۔ چل، چل، چل۔ نکل، نکل۔ جی ہو جان دے۔ نکل، نکل۔ جان دا لگا۔ اوئے اوئے گھم۔ باجوے دے پیر لگے، باجوے دے پیر لگے۔ اسد مہر سوہاپ جٹ the king تے نال کھڑ گیا چٹو بٹ تے نال کھڑ گیا حسن جٹ۔ کالا کنگ ہویا مورے، کالا کنگ تے اسامہ جٹ، کالا کنگ، اسامہ جٹ۔ نس جا گا۔ او چل نٹھ۔ مڑ جا۔ نالے بھیڑا۔ مر گیا، مر گیا۔ جٹ، پرویش پنڈار مورے، چار جاپھی ویٹا دے سپر سٹار بلال باجوے ورگے، اسامہ جٹ ورگے، نزاکت جٹ ورگے، اک توں ودھ اڑی والا، اک توں ودھ ترکڑ جاپھی کھڑا۔ اور دیکھ لے کیہڑا منڈا ڈک پاؤ گا رانے انیس نوں۔ 65 کے جی بھار دا تگڑا ریڈر آ اور 65-70 کے جی بھار وچ تگڑے سٹاپر آ۔ اسامہ جٹ لگا نزاکت جاؤ۔ چل وی ریڈ پاؤن واسطے آ گیا سفیان جٹ۔ ایہہ منور گوس بھادو جٹ، اسامہ جٹ دا مان ہے ایہہ منڈا۔ چل وی سفیان جٹ منڈا 1 سال پورا انجری دی وجہ توں نہیں کھیڈ سکیا۔ ایہہ کہندے آ سفیان جٹ آ گیا۔ چل وی اک لگا چٹو بٹ، چٹو بٹ، بٹ، چٹو بٹ، آئے ہائے۔ پا لئی جپھی کہ دو پھڑ ککراں دے، گھٹ گھٹ پا جپھیاں، ہن کدے وی نہ وچھڑاں گے۔ یار تاڑی لاؤ چٹو بٹ لئی وی۔ پوائنٹ ہو گیا ینگ سٹار کبڈی کلب دا۔ فیر نمبر برابر۔ حاجی رضوان مہر، حاجی خالے مہر دا مل پاؤندے ایہہ منڈے۔ ایہہ سانولا مہر دیاں محنتاں دے مل پاؤندے آ۔ تے ذوالفقار جٹ جی، تہاڈیاں گلاں سچیاں ہوندیاں نظر آؤندیاں پئیاں، استاد ذوالفقار جی۔ اودھر دیکھ ذرا، اسامہ جٹ دی ٹرائیاں تے رانے زین راجپوت۔ زین۔ راجپوت تے جٹ، جٹ تے رانا۔ اسامہ جٹ کہندا ایتھے آ۔ چل وی ریڈ پاؤن واسطے آ گیا اسامہ جٹ۔ چل وی جٹا پا دے ریڑھی والا ساما جٹ۔ اگے کنگ، اسد مہر کنگ، کالا کنگ، کالا کنگ، کالا کنگ تے ساما جٹ، اسامہ جٹ تے کالا اوئے کنگ پڑھے ہو۔ تے جٹ اور پوائنٹ ہو گیا اسامہ جٹ دا۔ وچ رانا انیس، چل وی رانا انیس سوہنیا پا دے ریڈ، سالا مہر دیاں، بیٹا حاجی رضوان مہر، حاجی خالد مہر دا پورا پچھے سپورٹ آ، پورا ہتھ آ۔ چوہدری نثار جٹ ہال آف سعودی عربیہ والے اوہناں دا۔ اور جناب بہت بہت شکریہ جناب بھائی عرفان جٹ اور بھائی وقار جٹ، کوچ آفیسر احبان، ساریاں دا بہت بہت شکریہ۔ ادھر ہی آیا۔ اوئے پچھے ہوئے، پچھے ہوئے۔ سفیان جٹ، چل وی جٹا پا دے ریڈ، کیویں صدقان جٹ تے ندیم کالو جٹ اور بھائی شاہ علی جناب 58 ظلم والے، سعد امجد نال ہر دھپ چھاں چ کھڑے ہوندے آ نا، ایسے طرح وقار جٹ وی کھڑا ہوندا۔ اودھر کنگ دی چڑھائی تے یارا اسد مہر دی اکھ شکاری۔ دیکھدا کیا ای سجنا، ایہہ اڈدیاں۔ نمبر فیر برابر آ، کنگ دا نام لے دے بھائی۔ بھائی پتہ کنے کنے آ، ایہہ رل گئے ناں، بعد مینوں وی پچھدے ٹوڈی والے۔ اور ادھر دیکھ یارا۔ او زین۔